صاف کیتا جھاڑو دیتا تے جدو جگہ بن گئی نا تے انہوں ابو بکر صدیق نے عرض کی سونے تشریف لے آؤ اے دن علماء اقتدار کر دیں فرمایا غار وچ ابو بکر پاک نے صفائی کی تھی تاکہ غار میرے کریم نبی دے بیڑ جو کی بن جاوے تے مسئلہ علماء نے دسیا اگر کریم نبی نو اپنے دل وچ رہن بٹھانا چاہنے تے جگہ دینا چاہنے دینی چاہیے ابو بکر نو پہلے بٹھا تیرے دل دی وچ دیوے جھاڑو پھر کریم نبی نو ابو بکر سدے تے کریم نبی ابو بکر دی گل موڑدا نہیں اپنے دل وچ ابو بکر نو پہلے لیا پھر ابو بکر نو کہو ایتھے صفائی کر کے ہن میں نہیں میں اس جوگا نہیں تسی آپ ہی کریم نبی نو دعوت دیو جی میں غار دی صفائی ابو بکر پاک نے کیتی تے نبی پاک نو دعوت دیتی ایویں تیرے میرے دل جدو ابو بکر صدیق دا ڈیرا ہوئے گا پھر دل ہوئے گا پاک ابو بکر صدیق عرض کرن گے سونے اے تواڈے غلام دا بیڑا ہے کدی قدم رکھدا سبحان اللہ اللہ اکبر جو غار چادر پھاڑ پھاڑ کے سارے بوئے بند کیتے ایک بوئا نہیں سی بند ہوتا وہ دی حکمت آئی 570 سال تو پہلے ایک سپ زیارت واسطے اٹھے آئے ہوئے انہیں دستک دیتی لیکن بوئا کھلا نہیں وہ دی گل کی تھی چلی عشق نبی دی مسمی علی پاک نے نمازہ پڑھی سبحان اللہ سبحان اللہ علی جب مرتضی شیر خدا امام الاولیاء ہے کہ نہیں کچھ بولو نا سبحان اللہ یہ دوچ کسی دا اختلاف نہیں ہے امام الاولیاء لیکن ایتھے آکے اے دیوی سمجھ آنی چاہیے علی جل مرتضی اگر امام الاولیاء اولیاء دے امام نے پھر انہوں بھی تے ذرا خراج محبت پیش کر جڑا علی پاک دا بھی امام ہے سبحان اللہ مسجد نبوی ہوئے تے نماز پڑھ کے نکلن حضرت ابو بکر صدیق تے نال علی پاک بھی نال ہوئن تے بوئے تے امام حسن تے حسین پہ کھیڑے سبحان اللہ تے امیر المومنین نے چکے آتے اپنے منڈے آتے بٹھا کے حضرت علی پاک نے مخاطب ہو کے فرماویں علی بھائی آپ کہنے لگے جی ابو بکر امیر المومنین حکم ہوئے آپ نے فرمایا ہے تے تھوڑے لفظے چی گر ہے تے تھوڑے پتر لیکن شکل و صورت ساری محمد عربی دی ہے ایک ابھی دشمن نہیں کر کر دے ایک کون کرن کے جنہوں پیار ہوئے گا اگلی گل سنو
سنو ممبر رسول ہوئے سبحان اللہ بین والا ابو بکر صدیق ہوئے تے او مجمع دے وچ پہلی صف دے وچ علی مرتضیٰ بھی بیٹھے نے امام حسین تے امام حسن پاک بھی بیٹھے اے ممبر دے آپ خطبہ پہ دیندے نے تے حضرت امام حسن تے حسین اٹھ کھڑے ہوئے انہوں نے کہا ابو بکر تھلے اتر آؤ تھلے آ جاؤ اے ساڑھے باپے دا ممبر ہے تھلے آ جاؤ ان 2 منٹہ واسطے میں نے کو گل کرے تے میں ہوتے اپنے نو شکایت کراں گا کہ بابا جی تسی بچیاں نو پہلی تک آلے مسیح تے نہ لے آؤ تسی لے آن دے ہو تے تسی بچیاں نو اے سمجھان دے ہو میں بچیاں نو ڈانٹ دے گا یا انہوں نے اپنے نو شکایت کراں گا چونکہ میرا ظرف ہے توجہ ہے شکایت کراں گا کہہ تھڑے پتر نے کہ اے جی گل ہے کوئی میں ممبر تے بیٹھا تھا انہوں نے کہا جی تھی تھلے آ جاؤ حق طے بندا سی ابو بکر پاک امیر المومنین خلیفۃ المسلمین حضرت علی پاک نو شکایت کر دے علی پاک اے تسی بچیاں نو گل دس دیو تکو نا جی علی پاک ہے دیکھو نا بچے تھوڑے کی پہ گل کر دے اے میں نو کہتے ہیں تسی ممبر تو تھلے آ جاؤ نہیں اے بچیاں دا گل کرنا سی گل سنین کریمین دن نہیں مکی ابو بکر ممبر چھوڑ دیتے تھلے بے گئے رو پہ ابو بکر صدیق رو کے سینے نہ لایا سینے نہ لا کے پتہ ہے گل کی آنکھ دے کم از کم تک ابو بکر صدیق ہوں جنہیں پوری زندگی سر چک کے کسے صاحب بھی نالی ڈاٹی گل نہیں کی تھی تو سیدہ بی بی فاطمہ دی گل کرے کہ سیدہ زہرا پاک دی انہوں نے توہین کی تھی اللہ دی عزت دی قسم ہے ابو بکر صدیق آنکھ دین سیدہ پاک میں اپنی بیٹی نو محتاجی وچ دیکھ سکدا ایشا صدیقہ نو پریشانی وچ دیکھ سکدا لیکن میری نبی دی شہزادی میں تینوں پریشان نہیں دیکھ سکدا میں ابو بکر صدیق دی گل کر رہے ہوں تھلے اترے بے گئے سارے اندے سامنے گلا نہیں دیتا تانا نہیں دیتا سینے نہ لا کے بچیاں نو تے رو کے بچیاں نو آکھ دے نے اے ممبر بھی تھوڑے